دعا خیر مل کے پڑھوں چا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم، اللہم بلغ واوصل ثواب ھذا الکلام بالذی بعد قبولک ایاھا ہدیۃ وتحفۃ انا الی ارواح جمیعا، ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وبارك وسلم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ روے، مل کے محبت دنال عقیدت دنال اپنے آقا و مولا دی ذات تے جھوم جھوم کے اچھی آواز نال پڑھو جا۔ اللہم صلی علی محمد وعلی آل و اصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ ایک دفعہ ولوی اپنے آقا و مولا دی ذات دے اتے ذرا جھوم کے بلند آواز نال درود پڑھو، کیونکہ جڑی جگہ دے اتے بندہ درود پڑھ دے جدن ٹر ویندے کل قیامت علی دین او جگہ بھی بندے دی گواہی دے سی کہ اے بندہ نبی دا غلام بھی ہے، نبی دی ذات دے اتے درود بھی پڑھدا ہے۔ ذرا جھوم کے اونچی آواز نال پڑھو چا اللہم صلی علی محمد وعلی آلہ و اصحابہ۔ جکو رب سائیں عرش دے کول سڑائے ان کو مدنی سائیں لجپا اللہ دے۔ جنہ دی توجہ ہو گئی ہے تمہاری بڑی مہربانی، جنہ دی توجہ حالے تک نہیں تھی میں انہاں بندے نال مخاطب تھی کہ اے شعر خاص طور دے انہاں کو سناونا چاہنا جلے حالے تک چپ کر کے بیٹھیں تے سبحان اللہ نہیں بولی۔ میں تہاڈے سامنے تہاڈا بال بھی ہاں، تہاڈا بھرا بھی ہاں، لیکن جنہاں نبی دی غلامی دی گال آندیے ول نہ کوئی سید ڈٹھا ویندے نہ کوئی امتی ڈٹھا ویندے، ول ڈٹھا ویندے تے صرف دل دا عشق مصطفیٰ ڈٹھا ویندے۔ یہ واسطے پتہ نہیں ہوندہ شیخ سادی فرمینن کہ جنگل کو خالی نہ سمجھو، پتہ نہیں کتھاں شیر ستا ہوئے، تے سارے استاد صاحبادیان بھی مجمع کو بھی خالی نہ سمجھو، پتہ نہیں اللہ دا پاک بندہ کتھاں موجود ہوئے۔ میں خاص طور دے نیک بندے بزرگ بیٹھے ہوئے تہاڈی دعا عرشاں دے ویندیے، تہاڈی دعا دی خاطر میں شعر پہ پڑھنا توجہ فرمیسو۔ جیکو رب سائیں عرش دے کول سڑے اوکو مدنی سائیں لجپا لہ دن، جائیں ریت تتی تے چم ساڑ دیتا اوکو عاشق پاک بلا لہ دن۔ جنہ دا دین دے لگے انہاں کلو پوچھ، جائیں 72 کوہین اوندے کلو پوچھ، جے علی اکبر دیتے اوندے کلو پوچھ، جے 6 مہینے دا علی اصغر ہتھاں وچ آ کے تیرا نال چٹوائے قبلہ اوندے کلو پوچھ، جے سجدے وچ سر رکھ کے قبلہ سر دے اتے چھرے نال قبلہ دھڑ انج کیتے سر انج کیتے، اس حسین کلو پوچھ دین دی قدر کیا ہے، کیونکہ مزہ جو اہدی نماز وچ ہے، نہ سوز وچ ہے نہ ساز وچ ہے، حسین دسیاں رضا خدا دی، نہ ناز وچ ہے نہ نیاز وچ ہے۔ ہر بندے دی داد نہیں چاہیے جڑا حسینی ہوئے جندہ حسین نال تعلق ہوئے، صرف او بندہ سر چاہے میرے نال علاوے، کیونکہ مزہ جو اہدی نماز وچ ہے، نہ سوز وچ ہے نہ ساز وچ ہے، حسین دسیاں رضا خدا دی، نہ ناز وچ ہے نہ نیاز وچ ہے۔ سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری، سلام پھیرن
تو بعد ناصر نماز ہوندی یہ سب دی پوری حسین سجدے تو سر نچایا حسین اج بھی نماز وچ ہے حسین سجدے تو سر نچایا حسین اج بھی نماز وچ ہے اور میں آدھر اللہ کہ جنت ویکھ چکی ہے قبلہ جنت دے مالک حسن حسین ہیں جنت دے عورتاں دے سردار قبلہ حسین دی اماں ہے اور حوض کوثر دے کرسی علی بادشاہ دی ہو سی جے حوض کوثر پیوڑے جے جنت وچ داخل ہوڑے ول انہاں ہستیاں نال بنا کے رکھ صحیح پہ چلتے قبلہ کو چھوڑ دو ذرا اونچی آنکھوں چا سبحان اللہ میں پیادا قبلہ دنہ دا دین دے اوتے لگے جنہ دا دین دے اوتے خرچ تھے اساں بولیں دے تاونی جو سادہ کچھ لگا نہیں قبلہ جنہ دا دین دے اوتے لگے میں انہاں دی گال سناواں دوپہر دا ٹائم ہے سورج گرمی کھڑا وسیں دے زمین تپ کے قبلہ انگارہ بن چکی ہے ایک کالے رنگ دے ملنگ حبشی کو گھنن آکے ان دے جسم دے کپڑے لہائے گن ان کو تتی ریت دے لٹایا گئے بھاری پتھر چاہ کے ان دے سینے دے اتے رکھا گئے قبلہ جلے چم سڑن لگی ہے ان دی زبان دے وچوں محمد محمد دی صدا بلند تھی ہے چم سڑ گئے محمد محمد دی صدا بلند تھی دی رہی ہے قبلہ گوشت بھنیج گئے محمد محمد دی صدا نہیں رکی بغض دے وچ پہلے بھرا ہویا ہے امیہ اٹھے انہیں میخ چاہتی ہے ہتھوڑی چاہتی ہے آکے زبان چ میخ ٹھوکی سی اور زبان تا رکی ہے پر انگ انگ محمد محمد پیا پکریں دے قبلہ انہیں کوڑا چاہتے آکے کوڑا مارے جوان نے وقت محمد محمد پکارے انہیں وقت کوڑا مارے انہیں وقت محمد پکارے انہیں وقت کوڑا مارے انہیں وقت محمد پکارے میں دیتا کیڑا پتا ہے جڑا اس جملے تے نہیں بولیں گا قبلہ انہیں وقت کوڑا چاہتے انہیں وقت محمد پکارے تھک ہار کیا دے پتہ نہیں کیوں جا مٹی دا بنائے میں مریندہ تھک گیا تو محمد محمد بولے گا نہیں تھکا جوان اٹھے آنکھ وچ آنکھ پاتی سی آدھے آنا دا تے کو کیا خبر تے کو مریندے چاسا دیئے ساکو یار دا نا گھندے چاسا جتنا بول سکتے ہو چی آنکھو جا سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا نبی دے عاشقاں دا ذکر سن کے اچھی بولے کل قیامت والے دی اس بندے کو بھی نبی دے عاشقاں میں جگہ نصیب فرماوے ذرا ایک دفعہ ذرا محبت نال اچھی آنکھو جا سبحان اللہ اور شعر سن سو قبلہ ساری محنت میں شعر واسطے کی دیئے جب کو رب سائیں عرش دے کول سدائے ان کو مدنی سائیں لجپالہ دن جائیں ریت تتی تے چم ساڑ ڈتا ان کو عاشق پاک بلالہ دن جائیں ایک دند بدلے بطری کڑھا چھوڑی ان کو سب کرنی سائیں جتوالہ دن بزرگ توں پہ بولینن کیونکہ اویس کرنی دا واقعہ سنی ودن کہ جنہ جوان نہیں سنیا میں انہوں کو تھوڑی جی جھلک دینا چاہنا قبلہ میں ہوا نا تو میں پوچھاں بھی فلاں بندے دا کیا حال ہے فلاں ملک دا کیا حال ہے تو اندے وچ کوئی وڈی گال نہیں تو کوئی علاقے دا نمبردار ہوئے سردار ہوئے او پوچھے بھی یارو پیر دا کیا حال ہے تو پیر دی بڑی شان بن دی ہے جنن کافلے آندے ہن نا کرم دے اندر تے کرم دے وچ اویس کرنی پوچھدا ہے سنو میرا نبی کیا پیا کریندا ہے میرا سونا کیا پیا کریندا ہے تے جنن کرم دے وچوں کافلے ونجن نا مدینے تے وال سونا مدینے والا انہاں کافلے والیاں کولوں پوچھدا ہے یو میاں کتھوں آئے وے پادن سونا کرنی چوں آئے ہیں اچھا کرنی چوں جو آندے پے وے کرنے چ ایک بندہ رہندے جیندا نا اویس ہے جیندے ہاتھ دے اوتے برس دا نشان ہے ان کو جان دے وے وہ کافلے والے دن سونے ان کو تو اسا کملا سمجھ دے ہیں اسا تو کو گالا سمجھ دے ہیں اسا تو کو ہر وقت روندا ڈٹھے نیر بہندا ڈٹھے جیندی توجہ نہیں وہ بندہ بالکل نہ سنے اے نبی دا ذکر ہر بندہ سن ہی نہیں سکتا لیکن جڑے نبی دا امتی بیٹھے نبی دا کلمہ پڑھتے جے کو نبی دی شفاعت دی ضرورت ہے او بندہ میری آنکھ وچ آنکھ پہ سی جڑا نبی پوچھے نا او یا ویس کو جان دے وے ان دے ہاتھ دے برس دا نشان ہے لوگ دن سونے اساں کو گالا سمجھتے ہیں اساں کو کملا سمجھتے ہیں اساں کو ہر وقت روندا ڈٹھے نیر بہندا ڈٹھے نبی فرماوے نا لوگوں او دنیا داری دی وجہ کلو نہیں پیا روندا میں محمد دی یاری دی وجہ کلو پیا روندا جے کو رب سائیں عرش دے کول سدائے ان کو مدنی سائیں لجپالہ دن جائیں ریت تتیتے چم ساڑ ڈتا ان کو عاشق پاک بلالہ دن جائیں ایک دند بدلے بطری کڑھا چھوڑی
او کو سب کرنی سہیں جتوالا دن جندے سر نیزے تے چڑھ قرآن ہے پڑھیا او کو چن زہرا دا اللہ اللہ دن جندے سر نیزے تے چڑھ قرآن ہے پڑھیا ان کو چند زہرا دا لا لا دن. وقت انتہائی مختصر ہے، میں صرف چند منٹ دی حاضری پیش کر کے تے بل میں اجازت چاہنا